اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تسی ویکھ رہے ہو اعتماد ٹی وی تے میں تاڑا دوست فخر عباس ساول۔ جیسا کہ دوستاں دی خدمت وچ روزانہ ایک نویں تو نویں ویڈیو لے کے حاضر ہونے ہاں، اج وی ماشاءاللہ تواڈے واسطے خوبصورت کنیاں جوٹیاں نے بھائی جان؟ آئیاں جی 10 تقریباً 10 ایک جوٹیاں نے تے ایک مالی ہے، تقریباً 11 ڈنگراں دا اسی ویڈیو لے کے حاضر ہویا۔ امید کرنے ہاں کہ تانوں ماشاءاللہ پسند آن گیاں۔ اے وار ہے سوار دا، اور تاریخ کی بن دی ہے؟ 17 تاریخ، 10واں مہینہ سن 2022، اور سوار والے دن ویڈیو بن رہی ہے۔ ایڈریس ہے جی مین شہر سٹی سمندری، تحصیل بھی سمندری اور ضلع فیصل آباد۔ فیصل آباد تو سیدھا آنا سمندری، مین شہر سٹی 71 روڈ تے۔ اے نام دسیا جائے تو نا افاق احمد دا فارم ہے، ماشاءاللہ خوبصورت جانور ہیں، لیکن اے جوٹیاں سیل کرنا چاہتے ہیں۔ ویڈیو دیکھنے تو پہلے ساڈے چینل نو کرنا سبسکرائب، ویڈیو نو زیادہ تو زیادہ شیئر کرنا، لائک کرنا، اور ماشاءاللہ دا کمنٹ ضرور کرنا ہے۔ نمبر ہے میرا 0341445379، یہی واٹس ایپ نمبر، یہی لوکل نمبر ہے۔ افاق احمد اپنا نمبر دس دین تے جانوراں ڈیٹیل نال نال دینا جی۔ 0301 3260 4 واٹس ایپ بنیا؟ نہیں، واٹس ایپ والا نمبر کو ہے تو وہ دے دیو نا، کوئی دوست کر دے نے کال۔ نہیں کوئی نہیں دے دیو، واٹس ایپ والا دوست کی سدا ہے تو دے دیو، جڑا تھوڑے کول واٹس ایپ ہے۔ چھوٹے بھائی جی، بھائی چھوٹے دے ہے نمبر یاد ہے 0303 جی 6262 0303 6262। بھائی فکر یہ تھوڑا دس دیو بھی کھیریاں دوندیاں نے جگڑا جوٹیاں کچھ جا پوجا تے بالکل لویاں نے کھیریاں اور دوندیاں اور خوبصورت چوپ جاتیاں اور پوجت گڑاپاں تقریباً 1 مہینہ 2 مہینے تک تیار انشاءاللہ بنن والیاں۔ تانوں دکھانا جی پہلے نمبر تے، اے جی پہلے نمبر تے دکھا رہے ہیں جوٹی ماشاءاللہ خوبصورت سنگ دیکھنے نے۔ تھانوی کیمرہ مین دکھانا کہ پتہ لگے دوستاں نوں کہ اے کوئی چیز بنے گی جی، اتنا چون دن دی بنی ہوئی۔ بھائی افاق احمد کہہ رہے ہیں 3 تو 4 دن دی بنی ہوئی بھی ہے، پچھلے پیر صاف بالکل دنی کولی دیکھنی ہے، تھن دیکھنے نے کہ اگے کوئی چیز بنے گی۔ اے دیکھو جی منہ کی دندی ہے یا کھیری ہے؟ منہ جی دندی ہے، منہ تو شاید نہیں پھڑانا، پھڑائی اصیل ہے پرال ہے ٹھیک ہے۔ دندی پکی منہ جی دندی ہے، لیکن چوک دے دند نال کٹ دی پی ہے جی۔ اے پہلے نمبر دس جاؤ، نمبر وائز سے پتہ لگ جائے۔ نمبر اے ہے جی، پہلا نمبر نمبر دا دکھا رہے ہیں ماشاءاللہ ماشاءاللہ بالکل کالی مشکم جوٹی، باقی پوچھ دے چار بال سفید ہیں، منہ کھیری ہے، کھیری ہے جی، کھیری ہے، کھیری ہے، ہاں جی ٹھیک ہو گئے، منہ کھیری ہے جی، بڑے قد شان والی لمبائی، باقی قد بہت عالی ماشاءاللہ۔ اور کھول کے لایا ہو نا بھائی، پہلے لے کے باقی تھوڑا دکھاؤ نا، بعد میں کھول کے پھیری آؤ، پھر بد نہیں بننی آیا جی۔ باقی پرہ کرنی خود دوستاں دنی کولی دیکھنی، اور چھوٹی چھوٹی سنگھی کالیاں اکھاں، اور تھانوی ماشاءاللہ اسی دیکھ رہے ہیں کیمرہ مین دوستاں نے دکھانے نے کہ اگے جا کے جوٹی تھانے ماننے والی ماشاءاللہ خوبصورت بنے گی۔ اے دیکھ لو جی تھان دکھاؤ نا کیمرہ مین، تاکہ دوستاں نو پتہ لگے بھی تھان بھی ٹھیک ہے اور کچھ بنے گی جوٹی، بریک پوچھ بالکل۔ اے دیکھو جی تقریباً 1-1 2-2 مہینے لے لیا نے انشاءاللہ بنن گیاں جوٹیاں، پوجا گڑاپا نے تیار بنا نو بالکل سنگ تو سارے دوست دیکھ رہے ہیں نا جی۔ اے جی تیسرے نمبر تک دکھا رہے ہیں جی، اے بھی چور کٹی سنگ موڑے ہونے چھوٹے چھوٹے تے دنی کولی بالکل ایدی بھی نہ ہونے برابر، اور نسلی جوٹیاں انشاءاللہ بنان گیا، اور تھانے دے بھی دکھا دے ہو ماشاءاللہ ایدیاں اچھی ہیں، ویرلاں بنان گیا اور خوبصورت بالکل پھاڑا علی چنگیاں ورلاں نے ماشاءاللہ، اور چنگیاں پھاڑاں نے سونیاں، اور وے لمبائی تا تسی خود دیکھ رہے ہو کہ ماشاءاللہ چنگی لمبی خوبصورت اور قداور جوٹی ہے۔ اے جی تیسرے نمبر تے دکھا رہے ہیں، اگے چوتھے نمبر تے دکھاؤ، باقی ماشاءاللہ موٹیاں سوکھیاں تکڑیاں جوٹیاں جی۔ چوتھے نمبر تے کیڑی ہے؟ اے چوتھے نمبر تے جوٹی ہے ماشاءاللہ، اے وی کالی مشکن جوٹی چنگی قد آور،
اور ماشاءاللہ ڈاچیاں ورگی جوٹی چنگا سونا کا دنی کول یہ دی بھی نہ ہوندے برابر باریک پوچھ بالکل اور چھوٹی وکھی دی دندی ہوگی جی بالکل کاری اکھاں اور بالکل نزدیکو چھوٹی چھوٹی سنگی موڑی ہوئی ہے جی نظر آ رہی ہے کیمرہ مین دکھا رہے تو انہوں اور ماشاءاللہ پتلی لمبی بوت تھی ہے دی بھی چار جوٹیاں دکھا دیتی ہیں نا جی انہاں دی قیمت نال کر لو کی کرنی ہے جڑی ہے نا فائنل فائنل پکی اور اے نہیں کہ مطلب پانچ چھڈ دس چھڈ ویڈیو لمبی ہو جانی جانور اپا زیادہ دکھانے اکا ہی قیمت منگو جن دے وچ تھوڑا بہت پیار محبت رہ جائے باقی اولا کوئی نہیں رکھنا اکو قیمت منگو جی تین ہے نے چوتھی اے جڑی گبن ہے تین چار دن دی کھڑی ہے تین چار دن دی گبن کہہ رہے نے باقی دوستاں دے نصیب مقدر رہن رہ یا نہ رہ لیکن تین چار دی بھائی اور کنفرم کہہ رہے ہیں کہ بنے اور جھوٹ نہیں بولو بھائی بالکل سچ ہے جی بھائی فائنل جڑی ہے نا جی اے جڑی ہے تھانوں نا 1,45,45,000 مل جائے چاروں جوٹیاں 1,45,45,000 ایک دا مول ہے جی ہاں جی جی وکھرے وکھرے ایک جوٹی دا 1,45,000 روپے انہاں دا مول ہے چاراں دا علیحدہ علیحدہ اور دوستاں دیکھنی ہے جوٹیاں دیکھنی ہیں اور پسند کرنی ہیں پرہ کرنی ہے یہ دے وچ پیار محبت کتنا ہوے گا بھائی افاق احمد تھانوں بھی پتہ ہے کہ نیم کے ائی کال مہنگائی تا بالکل جا رہی ہے عروج تے عروج تے لیکن اے دسو تھوڑا بہت ہو جائے گا ہو جائے گا ہاں انشاءاللہ آیا دوستاں نال ہوے گا نہ کوئی اگر دوست چاروں جوٹیاں پسند کردا تے پیار محبت ہوے گا نہ انشاءاللہ ہاں انشاءاللہ ہوے گا ٹھیک ہو گیا اے جی بالکل دوسرے پنجویں نمبر تے دکھا رہے ہیں جوٹی ہاں جی چار پہلے دکھا دتیاں نے اور انہاں دا ریٹ جڑے ہن جانور دکھانے نے وہ لہدا ہو گئے انشاءاللہ ہاں جی اے دیکھو جی کھیری جوٹی ماشاءاللہ پچھلے پیر صاف اور چھوٹی چھوٹی سنگھی چور کوٹ سنگھی اور خوبصورت ماشاءاللہ بالکل دانا ہی ہے تسی خود دیکھو پرکھو اور منہ چ کھیری انشاءاللہ کادی بھی کرے گی اور ویل بھی چنگی کرے گی باقی جو نسیم مقدر تھانے ماننے دا کنا کرے گی باقی سنگھی تو دس دتی بالکل نہ ہون برابر ہاتھ رکھے ہم بالکل لک دی اور دنی کولی بھی نہ ہوندے برابر کھیری جوٹی انشاءاللہ قد بھی کرے گی اور ویل بھی وداوے گی یہ جی پنجویں نمبر تے دکھا رہے ہیں اگو چھویں نمبر تے دکھا افاق احمد بھائی پچھلے پیر صاف ہیں ماشاءاللہ اور سونی اٹھا پوڑا بھی نظر آ رہے تھان دکھا نے ذرا تھان دکھا صحیح اندے دس دکھائے چل ٹھیک ہے کیونکہ دوستاں نے زیادہ لائک کرنی ہے نا تھنا نو ویکھ کے اوداں تے پھر گوشت واسطے تھوڑیاں لے جانی ہیں رکھن واسطے جوٹیاں دکھا رہے ہیں دوستاں نو اے بھائی فاق کول وی گارنٹی دے سی تھنا دا جڑا ہوندا نا کو پانچ چار یا کوئی نہ ہون دے برابر جڑی ہاں چارے تھن پورے ہون گے نہ پانچ ہون گے نہ تین ہون گے نہ دو ہون گے ہاں جی ہے جی چھویں نمبر تے دکھا رہے ہیں تانوں خوبصورت اے وی جوٹی ماشاءاللہ اور اے وی منہ کھیری ہے نا ہاں جی اے وی کھیری اللہ ہاں جی اے تھن دکھا دیو دوستاں نو تاکہ دوست خود وی دیکھ لین نظر آ گئے بالکل پتا چلے گا کہ لباس یا کھانا اچھا کرے گی اور دنی کولی بالکل ایدی بھی نہ ہوندے برابر سنگ دوستاں نو دکھا دیو اکھاں دکھا دیو کالیاں بالکل ماشاءاللہ باقی کھیری جوٹی ہے اور خوبصورت جوٹی ہے انشاءاللہ ستویں نمبر تے ماج لاؤ ستویں نمبر تے آپ ماج دکھا رہے ہیں ماشاءاللہ ٹھیک ہو گیا ایدہ بھی مول دس دینا تسا نال ہی کتنا ایدہ کرو گے پہلے دو کٹیاں دا دسو نا پھر اینا دو کٹیاں دے 1,10,000 روپیہ اس کٹی دا اور اس دا پنجویں دا تے چھویں دا پنجویں نمبر تے چھواں نمبر 1,10,000 روپے آیا دوستاں نال پیار محبت ہوے گا انشاءاللہ ایدے وچ ہوے گا اونے دا دسو جی ریٹ افاق احمد کچھ اوور لگ رہے نے تے آیا دوستاں نال پیار محبت ضرور کرنا ہے انشاءاللہ اسی دکھا رہے ہیں کوئی دوست اگر کہندا کہ عزت اور حوصلہ افزائی کرو اسی کرایہ خرچہ انہاں کر کے آئے تے کمپرومائز ضرور کرنا ہے انشاءاللہ اے نہیں کوئی نقص نقص تے کوئی نہیں کوئی نقص نہیں جی ہاں افاق احمد بھائی انہاں دی گلاں پہلے بھی سنیاں انشاءاللہ جھوٹ نہیں بول دے اگر
جھوٹ آتا سارا لیندے تے کہہ دیندے کہ مہینے دی یا دو مہینے دی گبن بنی ہوئی جھوٹ مار دے تھوں دوبارہ کیوں سدی ہے بالکل نہ دودھ دے تھلے نہ پھاڑ ہے اور نہ اے بنی ہوئی ہے اور پہلے صبح سوئی سی دوسرے صبح اگے بنی نہیں 1,40,000 روپے 1,40,000 روپے ٹھیک ہے جی میں اپ خود جڑی ہے جی 1,95,000 روپے دی بولی چوں مسجد دی چوں لئی سی اچھا اچھا صحیح ہو گیا جدو پہلے صبح سوئی سی گبن لئی سی گبن سی ٹھیک ہے 15 20 دن کٹ دے جی ماشاء اللہ اور فارم تے کھڑی ہے جی منہ دوندی جی منہ دوندی دوندی ٹھیک ہو گیا اینو او اولمپس کے نالا مسئلہ تے کوئی نہیں لیکن یہ گارنٹی نہ اولمپس کے نال یہ گارنٹی دینی ہے کوئی ادا نہ مسئلہ نہ بھائی ہوے نہیں وال تو اٹھے ہونے سر ہاتھ مارے تھلے بیٹھ جا اچھا ہاتھ مارو تو ویک بین دے اچھا بیٹھ دے پین وال لیکن او گارنٹی ہے نا اے مسئلہ تو کوئی نہیں اولمپس کے اندر کوئی مسئلہ ٹھیک ہو گیا بھائی جان اے دا بھی مول کر دیو بالکل تیار پہلن وچھی اور انشاءاللہ اے بھی بنن نو تیار ہے مہینے تک بندی ہے 2 مہینے تک بندی ہے اے بھی تیار انشاءاللہ بنن نو اے دا بھی مول کر دیو جی 1,10,000 روپے 1,10,000 روپے دا بھی یعنی کہ دو جوٹیاں جیڑی ہے 5 اور 6 او نمبر والی اور 8ویں نمبر والی تے 7واں نمبر 5واں تے 6واں تے 8واں اے یعنی کہ 1,10,000 روپے ہاں جی پیار محبت ہوے گا انشاءاللہ اللہ تعالی ٹھیک ہے جی اگے 9واں نمبر تے کیڑا دیکھنا بس باقی 9واں نمبر دا مالی ہے جی مالی او وچ انہاں نے مالی کھڑا اے جی 9ویں نمبر تے مالی دکھا رہے ہاں جوٹیاں دے نال ایک مالی بھی دکھاندے پے ہاں کہ تانوں علیحدہ کوئی مشکل نہ بنے کتے جوٹیاں لے جان دی اور نال ماشاءاللہ مالی بھی دے رہے ہیں خوبصورت 6 جوٹیاں ایک مجھ نال ایک مالی فری کہہ لو جی اے جی منہ دندا ہے چوگا جی اے منہ دندا جی ٹھیک ہو گیا سر دکھاؤ کیمرامین ماشاءاللہ خوبصورت بڑا اور سونا جوٹا ماشاءاللہ ایک طرح دا فارمنگ واسطے سارے جانور دے رہے ہیں تسی ایک 8-10 جانوراں دا فارم ہی اپنے کولوں کو تیار کر کے تسی 10 جانور رکھ سکتے ہو نیکسٹ جگہ اور پا لو 5 پاؤ 10 پاؤ خوبصورت جوٹا اور منہ دندا افاق احمد دا کہنا کہ اے دی جڑے نے قیمت نہیں کرنی اے دوست کو فون تے رابطہ کرن تے انشاءاللہ اسی اوتے گل کر لواں گے فون تے کوئی بھی دوست پسند کردا نہیں پسند کرتا وہ علیحدہ گل ہے لیکن اے دی قیمت انشاءاللہ فون تے ہوئے گی 8-9 جانور دکھائیں 9 جانور دکھائیں ماشاءاللہ 6 جوٹیاں ایک مجھ اور ایک وچھی ایک دندا جوٹا بالکل ماشاءاللہ خوبصورت جانور ہیں قیمتاں تانوں دس دتیاں نے انشاءاللہ پیار محبت ہو جائے گا عزت حوصلہ افزائی آیا دوستان دی ضرور ہوئے گی انشاءاللہ دیکھ کے پسند کر کے تسی خرید سکتے ہو اگلی ویڈیو تک دیو اجازت اللہ حافظ جی